کسے لومبڑی نے پچھیا اونٹھ کولوں بئی بھائی، ایہہ نالے دے وچ پانی کنا کنا وے؟ تے اونٹھ آکھن لگا لومبڑی نوں بئی گوڈے گوڈے وے۔ جیہڑے ویلے لومبڑی نے اونٹھ دے آکھن دے اتے چھال ماری نا وچ، تے ڈوبو، ڈبکیاں کھان لگ پئی، گوتے کھان لگ پئی۔ تے اک پتھر دے نال چمبڑ گئی تے اونٹھ نوں آکھن لگی بئی گل سن وے فریبیا، وے جھوٹھیا، دھوکھے بازا، آ مینوں ڈوبو ڈوبو پانی، میں ڈب چلی ساں، تیرے آکھن تے میں چھال ماری بئی گوڈے گوڈے وے، ایہہ میں تے وچ غرق ہو چلی ساں۔ تے اونٹھ نے اوسے ویلے اپنا گوڈا وچ رکھیا، لت وچ رکھی تے آکھن لگا، ویکھ لے، گوڈے گوڈے ہی آ نا، میں تیرے اگے جھوٹھ تے نہیں ماریا۔ تے لومبڑی آکھن لگی، بالکل توں سچا ایں، آ توں سچا ایں، اونج جھوٹھی میں وی نہیں۔ تیرے گوڈے گوڈے وے، پر میرے ڈوبو ڈوبو وے۔ گل ایہہ وے، ہے تسیں وی سچے ہو، اونج جھوٹھا میں وی نہیں۔ اج 3 نومبر سن 2024 تے دن اتوار دا اے۔ بیٹھا واں دوستاں نال ملاقات کرن واسطے۔ تہانوں پتہ نا اس گل دا بئی اتوار والے دن لوکاں نے ختم، ولیمے، ویاہ، شادیاں، فنکشن، پروگرام رکھے ہوندے نیں اس واسطے بئی اتوار والے دن ہوندی اے کماں کاجاں توں چھٹی۔ میں واری لا لاں تے تہانوں گل سنانا۔ اتوار والے دن ہوندی اے لوکاں نوں چھٹی، تے لوکاں نے نا چھٹی صدقہ نا پروگرام رکھے ہوندے نیں۔ ہن تسیں سوچو ہاں، مینوں اتوار والے دن کوئی فنکشن نہیں ہوندا، کوئی پروگرام نہیں ہوندا، کوئی کم نہیں ہوندا۔ میں بیٹھا ہوناں اتوار والے دن سارے پروگرام والیاں کولوں، فنکشناں والیاں کولوں، ولیمیاں والیاں کولوں، ختماں والیاں کولوں، ساریاں کولوں معذرت کر کے نا، تے اتوار والے دن بیٹھا ہوناں اس واسطے بئی اج دوستاں نے ملن آؤنا اے۔ کوئی کشمیر توں، فیصل آباد توں، گجرات توں، لاہور توں، گوجرانوالے توں، سیالکوٹ توں، شکرگڑھ، نارووال، مطلب سارے پنجاب چوں نا، جتھوں جتھوں کسے دا جیہدا وی دل کردا نا ملن نوں، اوہ آؤندا اے۔ فیر میں جنے جوگا ہے واں ان پانی دا، روٹی ٹکر دا، چاہ پانی دا کرنا، کدے کوئی پھڑ تے نہیں نا ماری۔ تے نہ میں چودھری بن کے بیٹھا ہوناں اس واسطے کوئی بندہ ایہہ گل نہ آکھے کہ یار اسیں ملنا چاہنے آں تے سانوں اگوں ملدا نہیں۔ ایہہ گل بڑے دکھ نال اس واسطے پیا سنانا بئی پرسوں جمعے والے دن اک ویڈیو میرے کول آئی اے، تہاڈے کول وی اپڑ گئی ہونی اے۔ اوہ کسے بندے نے گلہ کیتا اپنی ویڈیو دے وچ کہ اویس گھمن آکڑیا بڑا وے، اسیں ملنا چاہنے آں تے اگوں ملدا نہیں۔ اوہ دکھ لگا مینوں اس چیز دا۔ بئی چلو کجھ دیر تے میں پہلاں، مطلب جدوں پنجاب دی سیر کرن واسطے نکلیا ساں، 14-15 ضلعے میرا مطلب موٹر سائیکل تے پھر ٹر کے آیا۔ فیر آیا، کوئی دو ترے اتواراں بیٹھے آں تے فیر اوہ باہر دا ٹور شروع ہو گیا۔ فیر چونہہ پنجاں ملکاں دے وچ باہروں وی ہو کے آیا۔ ہن اس واسطے آنا پیا، گل سنو، ہر روز تے تسیں وی نہیں نا ویہلے ہوندے، جاں تے دسو بئی ہر روز تے ہر ویلے تسیں ویہلے ہوندے ہو۔ نہیں ویہلا ہوندا کوئی وی بندہ۔ میں تے نا اس دور دے وچ کوئی ویہلا ہووے وی تے ویہلا نہیں ہوندا، سو کم ہوندے نیں۔ سو جنھے ملنا ہوندا اے، سکرین اتے میرا نمبر نظر آؤندا اے پیا تہانوں، ایہدے تے واٹس ایپ بنیا، ایہدے تے رابطہ کر کے موسٹ welcome, ست بسم اللہ، جی آیاں نوں۔ تسیں آؤ، لیکن اتوار والے دن۔ ایہدے نال مینوں اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔